آقا دے پسینے نو مئیے شن صاف کیتا، آقا دے پسینے نو مئیے شن صاف کیتا، تائیوں عیشہ دی چادر دا، تائیوں عیشہ دی چادر دا مہکار بڑا سونا، او تائیوں عیشہ دی چادر دا مہکار بڑا سونا۔ نہیں میرے دوستو بزرگو، عرشاں اتو دتیاں نے رب آپ گوائیاں نے، عرشاں اتو دتیاں نے رب آپ گوائیاں نے، کہ میرے سونے دی بیوی دا میرے آقا دی بیوی دا کردار بڑا سونا، میرے نعرہ تکبیر، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، براءت امی عائشہ صدیقہ، عفت امی عائشہ صدیقہ، نعرہ تکبیر، میرے آقا دی بیوی دا کردار بڑا سونا، او دنیا دے سفراں تو بندہ تھک بھی تا جاندا ہے، پر سفر مدینے دا ہر بار بڑا سونا، پر سفر مدینے دا ہر بار بڑا سونا۔ میرے دوستا بزرگا ایمان والے میں گل کیتی ہے مدینے دا سفر ہر بار بڑا سونا ہوندا ہے۔ چودھری صاحب کہندے جی مولوی صاحب دعا کرو تمنا بار بار مدینے جاواں، روضے محمد رسول اللہ دے روضے دی حاضری ہو جاوے، میں دعا کرانا تسی دعا کرانے او ایمان والے تیرا تے میرا جذبہ آپاں نو دعا کرانی پیندی اوتھے پر صدیق سنے محمد نو جفیاں پا کے اوتھے آرام کر رہا ہے۔ یہ صدیق اکبر دا شان